الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ و السلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم آدباد صدر محفل و جان محفل پیر طریقت و رہبر شریعت صوفی باصفا حضرت بابا جی صوفی محمد اسلم صاحب نقشبندی مجددی چراہی دامت برکاتم العالیہ دیگر علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقریب محفل معززین علاقہ مہمانان گرامی دی احتشام حاضرین و سامعین و سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم شاہدرہ لاہور دی اس علاقہ دے اندر انعقاد پذیر ہے میں تمام منتظمین محفل دا شکر گزار ہوں جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کہ میں نور آپ ابن رسول عربی صلی اللہ علیہ وسلم دا ذکر دا موقع نصیب فرمایا جناب علی شیر صاحب مجاہد قادری ان نوجوانہ نے اس محفل مبارکہ دا بڑے تجھ کو احتشام نال اہتمام فرمایا 25 نمبر سٹاف میاں فیروز پارک نزد جامع مسجد مدنی جیا موسیٰ شاہدر لاہور دے اندر جی ہو گیا جی جناب حضرت علامہ مولانا قاری محمد افتخار احمد صاحب نقشبندی صوفی محمد صفدر صاحب بھی تشریف فرمائیں اور آج دی اس محفل مبارکہ دے نقیب محفل جناب میاں محمد بابر ہارونی صاحب اور عظیم پاکستان دے نعت خان اور میرے بڑے پسندیدہ ماشاءاللہ محمد اعظم قادری صاحب بھی تشریف فرمانے دعا گوہاں کے رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں سید عالم نگار صوت نگار حراج گزاریاں اللہ ساڑی آج دی رات قبول فرمائے بابا جی محمد اسلم صاحب نے جڑیاں گلاں چھیڑ دیتی ہیں سن اصل چو میری کمزوری بھی نے تے میری دکھ دی رگ بھی نے میں بیٹھ کے دوبارہ کھڑا اس واسطے ہویا
इन्हां दे लबा मुबारकां ते जिहड़ा नाम आया ना हज़रत बाबा जी पीर सैयद अजायब अली शाह साहब रहमतुल्लाह तआला अलैह दा, ये वो बाबा है कि जिहदा नाम आउंदा सी ते मेरे बाबा जी हजूर ताजदार चूरा शरीफ उठ के खड़े हो जाते सी। मैं बाबा जी दे लबा चो एक लफ्ज़ सुनिया, आप फरमाते ने कि साडे चूरा शरीफ दा नवाब पीर सी। क्यों बाबा जी? नवाब पीर। और बाबा जी हुजूर फरमाते सन मैनू कि ये चूंकि हज़रत पीर सैयद अजायब अली शाह साहब मेरे बाबा जी हुजूर दे सुसर सन, बच्चों के आपके नाना जान सन। आप फरमाते ने कि चंद दिन कबल मैं बैठा तो चूरा शरीफ एक पीर साहब तशरीफ फरमा सन, मेरे को सारे पीरान निज़ाम तशरीफ फरमा सन ते मैं खिदमत च हाजिर सन। ते फरमान लगे कि नवाज शरीफ उदो वज़ीर आज़म सी ते मिलन वास्ते आए, ते पता चलिया कि नवाज शरीफ मिलन आ रहे ने, ते आप ज़ोहर दी नमाज पढ़ के ना ते हुजरे च तशरीफ ले आए। ते मुरीदीन ते खुलफा ने अर्ज की हुजूर वक़्त दा वज़ीर आज़म आ रहा है, तो ज़रा सूट चेंज कर लो, खद्दर दी कमीज़ पहनी है सादी जी, तो हुजूर ज़रा कपड़े ज़रा चेंज फरमा लो। तो फरमान लगे हुण मैं ज़ोहर दी नमाज पढ़ के आया तो रब दी बारगाह ते मैं इन्हां कपड़ियां च पेश हो आया, वड्डी बारगाह ते इन्हां कपड़ियां च हो आया, तो नवाज शरीफ या दुनिया दा वज़ीर आज़म आवन लगे तो मैं कपड़े बदल लवां? फरमाया नहीं बाबा जी इन्हां ते ज़ियारत कीती होवेगी, मैं तो सुनिया ही है ना जी कि आप जदों बैठते सन तो जी चटाई आउंदी सी ना मुरीदीन दे बैठन वास्ते, वही चटाई सी ते मुरीदीन अर्ज की हुजूर इत्थे जरा कोई नवी चटाई को कलीन वगैरह बिछा दी है, नवाज शरीफ आ रहे हैं। आपने फरमाया खबरदार जो कोई चटाई उठावे, ये चटाई बिछी रहन दियो। हुजूर क्यों? वज़ीर आज़म आ रहे उन्हें बैठना है। तो आपने फरमाया मेरे सैयद पुत्र ते इस चटाई ते बैठन ते वो आके ते कलीना ते बैठे हो, मेरे पुत्रां नालों को बहुत सोहना है। आ फकर दा शहनशाह सी हज़रत बाबा जी पीर सैयद अजायब अली शाह साहब रहमतुल्लाह अलैह। और मैं एक बड़ा अजीब वाक़या सुनिया चंद दिन पहले आपके बारे कि आपके कोल घोड़ियां दा बड़ा शौक सी ना, आप उस दौर के अंदर तो घोड़ियां बड़ियां टौ टप्पे वालियां रखियां सन आपने। तो एक नवाब आपका बड़ा दोस्त सी, तो रोजाना ज़ियारत लिया उन्हें, तो उन्हें एक घोड़ी पसंद आ गई, तो उन्हें उस दौर के अंदर उस घोड़ी का मुल तकरीबन कोई 2-4-5 लाख रुपए लगा दिता कि हज़ूर मैनू दे दो। ते आप मुस्कुरा के ना ते फरमाया चल इत्थे बैठ जा पे तेन दसने। असर दी नमाज वेले आप दा खादिम उस घोड़ी नू सजा के ना ते डेरे तो निकालदा सी, ते चूरा शरीफ दी गली ते चक्कर लगा के कसी तो पानी पिला के ते उन्होंने वापस डेरे ते लिया के बन दिंदा सी। आप हुजरे च बैठे सन ते असर दी नमाज दा जदों वक़्त होया तो नवाब सब कोल बैठे ते घोड़ी नू सजा के ते जदों खादिम चूरा शरीफ दी उस गली चो गुजरिया ते हुजरे चो सामने गुजरिया ना, ते घोड़ी दे टापां दी आवाज़ ते ओदी टाप दी आवाज़ बड़ी सुरीली सी। वो जी टाप की आवाज़ आई ना जदों, ते नवाब वाल वेख के फरमाते ने इहदी टाप की एक आवाज़ तो मैं तेरी सारी दौलत वार देवां। ये मैनू पसंद है, यानी एडा टौर वाला बाबा सी वो। ते उन्हां दा नाम सुन के मेरे बाबा जी हजूर उठ के खड़े हो जाते सन। तो वो इस वास्ते जो इन्हों के लबा तो उन्हों का नाम आया तो मैं अदबन उठ के खलो गया, क्यों तो बहुत बड़े बाबा जी सन, बहुत बड़े बाबा जी ताजदार चूरा शरीफ हज़रत पीर सैयद अजायब अली शाह साहब रहमतुल्लाह अलैह। आप दे अल्लाह दरजात दी बुलंदी फरमाए तो उन्होंने फियदो बरकात अल्लाह सानू हमेशा फैज़याब भी फरमाए। तो मेरे वास्ते भी बड़ी खुशबख्ती है कि जिन्होंने अखां ने उन्होंने वेख्या सी असां अज वो अखां वेखियां ने। हाँ जिन्ना अखियां ने दिल भर डिठा सा वो अखियां तक लईयां, तू मिलियो तो साजन मिलिया हुण आसां लग पईयां। अल्लाह ताला बाबा जी नूं सेहत कामिला वाली लंबी सारी जिंदगी अता फरमाए। तो गिरामी कदर हजरात खासां दियां गल्लां ने आम अगे नहीं हो सकदियां, जे सारियां करिए तो फिर तो बथेरियां हैं। जो अपने बाबा जी हजूर को सुनिया, जो अपने बाबा जी हजूर को तरबियत लईयां, तकरीबन मैं 25 साल बैत होने तो बाद अपने बाबा जी हजूर के नाल गुजारे। मेरे वालिद गिरामी ने 40 साल बैत होने तो बाद हजूर बाबा जी सरकार के नाल गुजारे। तो मेरे खानदान की अलहमदुलिल्लाह साड़ी तीसरी चौथी नस्ल है अलहमदुलिल्लाह, जी ताजदारे चूरा शरीफ के टुकड़े मंग खाने असी। तो उन्होंने बारगाह हज़रत पीर जमात अली शाह साहब रहमतुल्लाह अलैह अलीपुर सईदा तो टुरते सन, तो मुरीदां नूं फरमाना खाली बोरियां लाल लैके जाओ, बोरियां लै जानियां चूरा शरीफ। जदों उर्स मुबारक हो जाना तो उर्स मुबारक के लंगर दे रोटियां दे जेड़े चूरे जमीन ते डिगे होंदे सन ना, मुरीदां नूं फरमाना ए रोटियां दे चूरे कट्ठे करके ते बोरियां भर लो।
مریداں نے بوریاں بھرنیاں. ایک دن بابا جی گزرے تھے, آپ نے دیکھ کے فرمایا جماعت لیے کی پیا کرنا ہے؟ عرض کی تھی حضور میں چورے دے چورے کٹھے کر کے لے جانا, اتھے جا کے میں اپنے لنگر وچ پیس کے ڈالنا, میرا لنگر کدے گھٹیا نہیں. بابا جی جلال چاہ کے فرمان لگے تو کسے کنگال فقیر دا نوکر ہے, محمد دے فقیر دا نوکر ہے. فرمایا جاؤ جماعت علی شاہ, قیامت تک جڑا تیرے بوے آوے گا دی بھوک بھی مکدی رہے گی تے دکھ بھی مکدے رہن گے. او بابا چورے والا جدے چورے منگ کے کھان والے جماعت علی شاہ بن جاندے نے. اور میرے جڑے نال دوست رہندے انہاں نوں پتہ میں جدوں بھی چورا شریف جاواں اس مبارک تے میں جڑا کھانا آندا پھر ایک روٹی میں پکڑ کے میں اپنی جیب 'چ لازمی ڈال لینا. وہ نویں بچے جڑے جاندے نے پوچھدے نے حضور اے استاد جی کی کر دیو, تے میں کہنا میں وڈیاں دی سنت پہ ادا کرنے. روٹی پھر میں سارا سال چلانی ہے, اینوں میں سکا کے پیس لینا, پھر روزانہ تھوڑے جے میں وچ شامل کر کے کھاندا رہنا. تو مینوں روزانہ چورا شریف دا فیضان تے لنگر دا ملدا رہندا ہے الحمدللہ رب العالمین. گرامی قدر حضرات, بہرحال یہ گل پھر کدے کریں گے. اور وقت فجر دی نماز دا وقت قریب آ رہا ہے, وقت بالکل تھوڑا ہے. نوجوانہ مینوں آکھیا کہ سانو اج عظمت والد بھی سناؤ تے ایک حضرت مولانا جامی دا قصہ سنا دیو. میں دوواں واسطے ایک ہی آیت پڑھی ہے تاکہ دوویں کم ہو جان کٹھے بھائی. ایک باری سبحان اللہ فرماؤ, میں تانوں شروع کراں بھائی بات ہوں. یہ تساں انج دی سبحان اللہ کہنی ہے تے مینوں پہلے دس دے, میں ٹیلی فون تے تقریر سنا دیندا, تسی سبحان اللہ دا میسج کر دیندے, میرا سفر بچ جاندا. میں ہن بھی میں تے میاں بابا رہونی صاحب کٹھے لاہور ایک محفل تے شالیمار, وہ اتھوں پہلے میں پھر بورے والا بہاڑی ساں, تو رات میں پھر اوکاڑے دو پروگرام کیتے, پھر صبح بورے والا چلا گیا, سارا دن اتھے گزار کے ہن لاہور آیا, اتھے تقریر ہوں تواڈے کول, پھر واپس رات پھر آ کے میں جے شیخو پورا دو تقریراں فاروق آباد بھی کرنی, شیخو پورے بھی کرنی. دن رات سفر میرا تے اعظم دا, تے اعظم صاحب مینوں کہن لگے اج تھوڑا جہا ٹھہر کے آیا. میں کہا جی ٹھہر کے آ جاواں گے. تو الحمدللہ کریمہ دی مہربانی کہ تسی فجر تک بیٹھے ہو. یقین کرو اس رات دا جدوں مل پینا نا, ماشاءاللہ مبشر حسن بٹی صاحب بھی نارووال دا فخر بھی تشریف لے آئے نے, بابا جی بھی تشریف لے آئے, انہاں دے نال جنہاں نے 9 مسلم بچے بھی تشریف لے آئے. تو اس رات دا جدوں مل پینا نا قیامت نو, اس دن تساں کہنا یا اللہ کاش میں زندگی دی ہر رات ہی نبی پاک دے ذکر چ گزار کے آ جاندا. اپنا تے نال دے دا ہاتھ چکو چ سبحان اللہ بولو تے میں تقریر شروع کرا بھائی. میں 3 آیات بینات پڑھیاں سورۃ البلد دیاں. ان آیات چ اللہ نے 3 قسماں اٹھائیاں. کنیاں؟ 3. انہاں قسماں تے میں گفتگو کرنی ہے. اللہ نے فرمایا لا اقسم بہذا البلد, فرمایا مینوں قسم ہے اس شہر مقدس دی. اللہ نے شہر دا نام نہیں لیا, بس فرمایا مینوں قسم ہے شہر دی. علماء فرماندے نے کہ مکے دی قسم ہے کہ مدینے دی. بعض علماء نے فرمایا مکے دی, بعض نے فرمایا مدینہ طیبہ دی. علامہ عبدالحق محدث دہلوی نے فرمایا کہ چونکہ سورۃ البلد مکے چ نازل ہوئی اس واسطے اللہ نے مکے دی قسم اٹھائی. علماء چ اختلاف بنیا کہ مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے. تو شیخ محقق نے فرمایا کہ قسم مکے دی ہے, افضل مدینہ ہے. آسان کر کے عرض کرا, مینوں کو کہے آسی صاحب اس مائک دی قسم اٹھاؤ, میں نہیں اٹھاواں گا. تو ہانوں کو کہے اس اسٹینڈ دی قسم اٹھاؤ, اسی نہیں اٹھاواں گے. یہ تا ممبر رسول ہے, کوئی عام کرسی ہوئے تے کوئی کہے قاسی صاحب اس کرسی دی قسم اٹھاؤ, تو میں نہیں اٹھاواں گا. کیوں؟ کیونکہ اسی دنیا دار عام چیز دی قسم نہیں چک دے. اسی یا اللہ دی قسم اٹھانے ہاں یا کلام اللہ دی قسم اٹھانے ہاں. تے جے اسی دنیا دار عام چیز دی قسم نہیں چک دے تے جی دی قسم ہی رب چکے, او کنی خاص چیز ہوئے کہ جی دی قسم رب اٹھاوے. یاد رکھیے گا قسم دی تعریف درسیات دی کتابہ چ لکھیے کہ اپنی بات نو معتبر کرنے واسطے, اپنی بات نو پختہ کرنے واسطے کسی معزز چیز دا ذکر کرنا انہوں قسم کیا جاتا ہے. اسی اللہ یا کلام اللہ دی قسم اٹھانے ہاں. جدو اللہ کسی چیز دی قسم اٹھائے او دیاں 2 وجہ ہوندی ہیں. یا تے جدی قسم اٹھا رہے ہیں اللہ او دی عظمت دسنا چاہ رہے ہیں, تے یا قسم اٹھاون تو بعد اللہ جدی گل کرن لگے اس گل دی رب اہمیت دسنا چاہتا ہے. اللہ فرمایا لا اقسم بہذا البلد, فرمایا مینوں قسم ہے مکے شہر دی. پوچھا جے قسم مکے دی ہے تے افضل مدینہ کیوں ہے؟ آپ نے فرمایا اے دا جواب اگلی آیت پاک وچ. پڑھیے قرآن. نہیں بولے سبحان اللہ. اسٹیج تے اونچا بٹھاون دا مقصد یہ ہوندا کہ اونچی سبحان اللہ بولو. تے تسی بھی اونچا اپنا بھی تے نال دا بھی ہاتھ چا کے اینی سبحان اللہ اونچی بولو. ہوا آواز مدینے لے جائے تے جا کے آکھے کملی والے تیرے غلام راواں چ بیٹھ کے تیریاں راواں پہ اڑیک دے گی. جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی چوک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. یا اللہ جڑا اونچا بولے حاجی جا رہے نے او بھی اپنی امی نال جا کے حج کرے آئے. ان سنے سٹیج والے جڑے اس تو اونچا بولے اگر رمضان شریف دے سارے روزے مسجد نبی شریف چلا کے آوے.
جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دیاں محفل وچ سونے دا دیدار کرا دے اللہ نے ارشاد فرمایا الا ولا بیت وضی للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین پروردگار نے فرمایا میں مکہ دی قسم کعبے دی وجہ تو نے اٹھا رہا اللہ نے ارشاد فرمایا الا الصفا والمروة من شعائر اللہ اللہ نے فرمایا صفا مروا دی وجہ تو بے مکہ دی قسم نے اٹھا رہا فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی اللہ نے فرمایا مقام ابراہیم دی وجہ تو مکہ دی قسم نے اٹھا رہا عرض کی دی عالم مکہ دی قسم کی وجہ تے اٹھا رہا ہے فرمایا وَأَنْتَ عِلْمٌ بِهَذَا الْبَلَدِ فرمایا مازاں دے نینا والیا اس شہر دیاں گلیاں نے تیریاں تلیاں چملیاں نے قسماں چکنیاں پیک نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت اللہ نے مکہ دی قسم اٹھائی پر وجہ یار دے قدمہ دی قسم مکہ دی چکنی ہے تے فرمایا کعبے دی وجہ تو نہیں مقام ابراہیم دی وجہ تو نہیں صفا مروہ دی وجہ بھی نہیں آب زمزم بھی وجہ نہیں منہ مزدلفہ عرفات بھی وجہ نہیں وجہ کملی والا تیرے قدم نے تیرے قدمہ دی بوسے اس مٹی نے لالے اللہ فرما میں نو قسم چکنی پہ گئی اتے محمد دے قدمہ دی مٹی ہے نا اللہ نے قرآن چا فرما والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن بہی نقعا فوسطن بہی جمعا اللہ فرما قسم گھوڑے دی جدو دوڑ دائے پھر گھوڑے دے ساما چا جڑی ہوا آندی تے جاندی ہے نا اللہ فرما دا منو ساما دے بوکے دی قسم ہے اللہ فرما دا جدو گھوڑا دوڑ دائے پھر او دا سم پتھر دے نال لگ دے وچو چنگیاڑی اڑ دی اللہ فرما دا منو چنگیاڑی دی قسم ہے اللہ فرماندا گھوڑا دوڑدا ہے پھر او دا سم زمین تے لگدا وچ دیوڑ دے ذرے اٹھ دے اللہ فرماندا مینوں نظریاں دی قسم ہے عرض کیتی والا ذکر اللہ اکبر ایڈا اکبر رب ہو کے تے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم چکنا ہے اللہ فرمایا کوئی عام گھوڑے نہیں اے او گھوڑے نے جنہاں تے بیٹھ کے محمد دے صحابہ جہاد کرن جاندے نے عرض کیتی یا اللہ ہن تے گھوڑے ہی نا ہے تے جانور ہی نا اللہ نے رجا فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن بہی نقعا فوسطن بہی جمعا اللہ نے فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سم نال سم دا تعلق گھوڑے دے پیراں نال پیراں دا تعلق گوڈیاں نال گوڈیاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق کمر نال کمر دا تعلق کاٹھی نال کاٹھی تے صحابی بیٹھائے او دا تعلق محمد نال قسماں چکنیاں پہ جا حضرت فرماتے ہیں میری گردن میں بھی ہے بڑی دور کا ڈورا تیرا او بے کڈی دور دا ڈورا ہے اللہ فرماتا میں گھوڑے دے پیر دی دھوڑ وا نہیں پیا ویکھدا میں تے گھوڑے تے بیٹھے دی نسبت وال پیا ویکھنا وا او جڑے رب نو صحابی دے گھوڑے دی پیر دی دھوڑ ایڈی سونی لگدی او رب نو محمد دے پیراں دی دھوڑ کڈی کو سونی لگدی ہوے گی فرمایا لا اقسم بہذا البلد اعلی حضرت نے فرمایا کھائی قرآن خاک گزر کی قسم اس کفے پاک کی حرمت پہ لاکھوں سلام میرا دل کردہ میں تو آنو ترجمہ حضرت پیر باہو کل کروا کے دیواں بے مرشد بندے نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ کیونکہ بے مرشد نے میری گل سمجھ نہیں آتی میری گل کسے مرشد والی سمجھ نہیں ہے بھائی تے میں کیونکہ گلاں ہی سائیاں دیاں کرنی آندیاں نے تے پیر باہو نے نا بڑی سونی گل کیتی اس مٹی دی جڑی یار دے قدماں نو لگ جائے جڑی یار دیاں تلیاں نو لگ جائے پڑھا بھائی جی آکھو سبحان اللہ پھر سوچ لو نہیں سبحان اللہ باندھی نال دے بندے نہ مشورہ کر لو تے جے باندھی ہے روند نہ مارو تو اونچا بولو سبحان اللہ گل
گلا خراب ہو جائے لوگ صبح پوچھن تیرے گلے نو کی ہویا آخی راتی نبی پاک دیاں شانہ پیاں بیان ہو دیا سن میں سبحان اللہ کہتا رہا عارفاں دے سلطان نے فرمایا جے تو چاہے بہے جد ربی دی پھر چم مرشد دیاں تلیاں مرشد نظر کرم دی کرسی پھر ویسن دل دیاں کلیاں ان کلیاں دی ایک لالا ہو سی او گل نازک گل پھلیاں مار جا سمے او یہی میرا کام مل پاہو جنہ سنگ کیتا تو ولیاں نعرہ تکبیر میرے باہو نے فرمایا جے تو چاہے وحدت رب دی تے چم مرشد دیاں تلیاں کو اللہ فرماندا مینوں قسم انہاں گلیاں دیاں جڑیاں تیریاں تلیاں چومی جاندیاں نے اللہ نے مکے دی قسم بھی چکی تے یار دے قدماں دی وجہ تو شیخ محقق فرماندے نے گلی اس دی قسم ہے جتھے ماہی وسے شہر اس دی قسم ہے جتھے ماہی وسے تے جب تک حضور مکے وسدے رہے رب مکے دیا قسماں چکدا سی جدوں دا یار مدینے آ گیا ہن رب مدینے دیا قسماں پہ چکدا ہے کیونکہ شہر دا نام نہیں لیا شہر اس دی قسم ہے جتھے ماہی وسے تو ہن ماہی مدینے وسدے ہن مدینے دیاں قسماں نے تو اسی پہلے مدینے دی ایک گل کر لئیے کہندے نے مولانا جامی دا قصہ سنایو میں نال ہی سنا دیواں میں تے اعظم صاحب بھی اس باری نال ہی سا مدینے اے حسن بیٹا بھی میرے نال سی اس باری مدینے اے بچہ بھی ماشاءاللہ اس باری میرے نال مدینے سی پچھلے سال میں تے بابا رونی صاحب بھی کٹھے سا اللہ کرے میاں شفیق صاحب تے اسی بھی سارے پھر کٹھے ہو جائیے اے علی رضا بچہ سارے دا دل کردا سی کٹھے مدینے ہوئیے اللہ کرے سارے ڈال کے مدینے ٹر جائیے میں جدوں بابا جی گیا نا پاکستان تو ہر سال جدوں الحمدللہ کریم کرم فرما دن میرے محلے دیاں مائیاں وڈیریاں آ گئیاں تے اونا چھوٹیاں چھوٹیاں پوٹلیاں بنائیاں کسی نے کو 1000 روپیہ کسی 500 روپیہ دیتا کسی 100 روپیہ دیتا تے نال چھوٹیاں چھوٹیاں پوٹلیاں پوچھے ماں جی ایک ہی وہ جڑیاں پوٹلیاں لے آئیاں وہ کہنے لگے حافظ جی جدوں مدینے جاؤ نا تے مدینے دے کبوتراں نوں ساڈے دانے پا دیا جائے اے جڑیاں دانے نہ لے آئیوں پیسے دے گئیاں کہہ دیاں حافظ جی جدوں مدینے جاؤ نا تے اے مدینے دے کبوتراں نوں ساڈے دانے خرید کے پا دیا جائے میں او بچے والی نوں پکڑا دیتے میں کہ بھئی اے یاد نال مائیاں دا امانت ہے تے اوتھے جا کے کبوتراں نوں دانے پاویں تو او میں جدوں جا کے کبوتر چوکے چ کبوتراں نوں دانے ڈالے نا تے میں سوچی پہ گیا میں کہ یار ساڈے پاکستان تے کبوتر تے پرندے صبح اڑدے نے مشرق والوں ڈاراں بنا کے مغرب ول جاندے تے سارا دن دانے چوکے شام نوں پھر ڈاراں دیاں ڈاراں بنا کے مغرب تو مشرق ول جاندے نے او دانے چوکے شام نوں گھراں نوں آوندے نے تے میں نالے دانے پاواں تے نال آکھاں واہ اوے مدینے دے کبوترو او ساری دنیا دے پرندے دانے چگن جاندے نے تسی محمد دے بوئے بیٹھے ہو تے دانے ٹر ٹر کے پے آوندے نے او دانے ٹر ٹر کے آ پے آوندے نے دانے ٹر ٹر کے پے آوندے نے پھر اوتھے پھر نال میں پڑھیا نال میں کہا کبوتر بھی کہندے ہون گے صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ ہن کدا کدا دل کردا میں مدینے ٹر جاواں ہاتھ کھڑے کر کے میرے نال مل کے سارے پڑھیے صدا و صدا رب تیرا دوبارہ یا ایک منٹ کدا کنوں لگدا میں کمائی تے پالنا او تے ہاتھ رکھت نیویں جنوں لگدا نا میرا لنگر مدینے آندا او بھائی انج ہاتھ کھڑا کرے انج نہیں اج ہاتھ انج کر کے نا کٹورا بناؤ سخی دے بوے آیا کٹورے اگے کرو ویکھو سرکار بھر کے بھیج دے ہن سارے مل کے ایتھے پڑھیے صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا رب تیرا دوبارہ یا
تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. ایک باری پھر پڑھو گے رل کے میرے نال. میں چند دن گجرات تے میں تے آدم صاحب نے ایک شعر پڑھیا مدینے جان تو پہلے غالباً پڑھیا سی. وہ کہندے نے ایک باری او بھی پڑھ دیو. کدا دل کردا میں مدینے جاواں. ہاتھ کھڑا کرے ہوئے. اتھے ہی ہاتھ رکھیا جی, اتھے ہی ہاتھ رکھیا جی. پتہ کیوں میں ویکھنا کدا نہیں ہے تے ویسے کوئی بھی نہیں ایسا کہ جدا نہ دل کردا ہوئے او خدا تے خدائی دا ماہی وسدا اوتھے محبوب وسدا ہے. تو سارے مل کے میرے نال پڑھیے. مدینے آن نہیں دیندی غریبی یا مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو دوبارہ یا رسول اللہ. مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ. مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو دوبارہ یا کرم کر دو حبیبی یا رسول اللہ دوبارہ یا رسول اللہ. یہی گل مولانا جامی کہندے جا رہے سن. کہندے نے مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ. تے مدینے وال منہ کر کے فرماتے نے نسیمہ جانب بتہا گزر کن زی احوال محمد را خبر کن. آدم چشتی دی زبان چا آکھاں تے آکھی سونے نو ہوائے نہیں جے تیرا گزر ہوئے. میں مر کے بھی نہیں مردہ جے تیری نظر ہوئے. ایک دن قافلہ گزریا تے پوچھا کتھے چلے ہو. کہنے لگے مدینے چلے ہاں. تے اعلیٰ حضرت دی زبان چ اپنے آپ نے پوچھتے نے کہندے نے جامی ہر ویلے مدینہ مدینہ کرنا ہے تے چل مدینے. عقل کہنے لگی کیویں جاویں گا تیرے کول زیادہ راہ کوئی نہیں پیسہ کوئی نہیں سامان کوئی نہیں تے جانا کیویں. تے عشق نے راہبری کر کے آکھیا جان و دل ہوش و خرد سب تو مدینے پہنچے تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا. نے آکھا تیرا دل مدینے دھڑکن مدینے تخیل مدینے تصور مدینے عقل مدینے دماغ مدینے ذہن مدینے تصرف تصورات خیالات سارا کچھ تے مدینے میں تے سامان تے ٹر گیا تے رہتے تو ہی گیا ہے تے جسا ہی رہ گیا تے چل مدینے. عشق تے سارا اندر دا ٹر گیا تے رہ تے جسم ہی گیا تے چل. مولانا جامی قافلے دے نال ٹر پے. ہن نالے قافلے دے نال ٹر دے تے نالے پتہ کی پڑھ دے جا رہے. پڑھیے پھر سارے رل کے. آ پڑھ دے جا رہے نے تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والے آ تیرے روزے. اچھا پڑھو یا نہ پڑھو مرضی تہاڈی ہے. میں تانوں ایک گل سناون لگا. میں بابا جی پہلی بار جدو مدینہ شریف گیا تے میں واپس آیا نا اپنی والدہ نہ پہلی بار گیا. بابا جی حضور بھی تشریف فرما سن انہاں مہربانی فرمائی مینوں نال لے گئے. گھر میں بنایا نا تے گھر بنا کے تے میں بابا جی نوں مبارک دین گیا تے فرمان لگے انج نہ کریے مدینے جا کے مبارک دے کے آئیے سرکار دا شکریہ ادا کر کے چلے گئے. والدہ بھی نال تے مینوں فرماندے نے تیرے تے ڈبل حج نے. میں کہا جی کیویں فرماندے نے مرشد بھی نال تے ماں بھی نال. میں نہ بڑی کرم نواز واپس آیا. میں اپنے گاؤں دی گلی چو گزریا تے میرے ایک گاؤں دا بابا محمد رمضان 5 وقت دا نمازی 5 وقت خصوصی طور تے فجر دی اذان تے لازمی بابا رمضان ساڈی مسجد وچ محلے دی پڑھ دے. تے وہ گزرے تے مینوں ملے تے کہنے لگے حافظ جی آسی صاحب مبارک ہوئے تسی مدینہ شریف ہو کے آئے ہو اللہ نے کرم کیتا. میں کہا جی بس سرکار نے مہربانی فرمائی تے حضور نے بلایا تے میں ہوا. کہنے لگے نہیں جی حافظ جی پیسے ہون تے سارے ہو ہی آؤندے نے. پیسے ہون تے سارے ہو ہی آؤندے نے. میرے دل تے گل لگ گئی. میں کہ یار بابے دا دل کردا جاون پر اودے کول پیسے نہیں تے او دا خیال ہے کہ پورے پیسے ہون تے پھر جائیدا ہے. عرصہ گزر گیا بڑا عرصہ گزر گیا اس گل.
ایک دن میں صبح وظائف پڑھ رہا تو بابا رمضان دی شکل بار بار میرے سامنے آوے تو وہ قدرتی نا 11 بجے نا محلے چ ختم شریف سی میں تقریر کرن گیا تو بابا رمضان دیوار نہ ٹیک لگا کے بیٹھا اچانک میرے ذہن کو خیال آیا تو میں کہ بابا جی تقریر دے دوران میں کہ بابا جی تیاری کرو تو مدینہ شریف جانا ہے میں تقریر کر کے گھر آیا تو بابا رمضان پیچھے آگے کہنے لگے وہ تو حافظ جی اج تقریر چاہیا کہ بابا جی تسی تیاری کرو مدینے جانا ہے تو میں کہیں جانا میں کہ تسی پاسپورٹ بنوا کے مینوں دے جاؤ باقی تھوڑا دساں گے وہ پاسپورٹ 2-4-5 دن مینوں دے گئے میں بٹ صاحب نو دے کے آخیا بابا جی دا پیکج لگو پیکج لوا کے انہوں سوٹ سوا کے دیتے جیب چ انہوں نے خرچہ دیتا ہوں جاندے ٹکٹ سب کچھ کرا کے دیتا میں کہ تسی مدینے جاؤ جدو ملن آئے مینوں کہن لگے میں چلیا جی میں کہ میرا سرکار نو سلام عرض کریو واپس آئے تے مینوں کھجوراں تے پانی آب زمزم دیون آئے نا تے میرے کول بیٹھ کے کہن لگے حافظ جی مینوں گل سمجھ نہیں آئی کہ تساں انج کیوں کیتا ہے میں کہ بابا جی یاد کرو اتنے سال پہلے تساں مینوں گلی چ ملے تے تساں مینوں آکھیا سی حافظ جی پیسے ہون تے سارے ہو اوندے نے میں تانوں دسیا پیسے نہ ہون تے حضور بلاون تے بندے پھر بھی گل مدینے آوندی ہے بلاوے مدینے آوندے نے ایتھے گل پیسے دی نہیں ہے ہیں ایتھے گل پیسے دی نہیں ہے سرکار بلاواں تے ہو کے آنا پیندا ہے بلاندے سرکار نے حضور بلاندے نے ایتھے دھن دولت دی گل نہیں یقین کریا جے کئی دولتاں والے رہ جاندے مسکین نظارے لیندے نے ہیں ہن جدا دل کر دو ہاتھ کھڑا کر جدا نہیں کردا بے شک نہ پڑھے تے جدا دل کردا پڑھے تیرے روزے تے آواں مدینے وچ رہن والیا تیرے روزے تے آواں مدینے وچ رہن والیا جالی سینے نو لاواں مدینے وچ رہن والیا مولانا جامی ناتا پڑھتے مدینے والے جا رہے قافلے دے سردار نے پوچھا کنی دور ہے مدینہ انہیں آکھیا دن راتاں دا سفر رہ گیا پہلی رات آئی مولانا جامی پہ روندے نے سارے قافلے والے آرام کر رہے ادھی رات ویلے کو شکر سوارے آیا کہنے لگا جامی کون ہے فرمایا میرا نام جامی ہے کہنے لگا کملی والے فرما رہے ہیں جامی مدینے نہ آیا بے مولانا جامی دیا چیخاں نکل گئی عرض کردے نے کملی والے آؤ ہوا مدینیوں گزر دیا نے روک دا ہی کوئی نہیں پرندے گزر دے نے روک دا کوئی نہیں اپنے بھی آ رہے بیگانے بھی آ رہے سونیا جامی کیڑا گناہ کر لے آئے تیرا جامی مدینے کیوں نہ ہویا بے میں تے عرضہ کردہ رہے ہاں جا کے آکھاں گا کملی والیا اگے سلام ہوندا سی اج غلام آئی ساری رات ترلے کر دیاں گزر گئی اگلا دن آیا قافلہ ٹریا مولانا جامی قافلے دیاں بکریاں جو چھپ گئے اپنیاں کھونیاں زمین نہ لگا لیاں گھٹنے زمین نہ لگا لے نیویں ہو کے ٹردے نے کوئی روکے نہ اپے جا کے مہینوں منا لواں گیا نوجوان اگلی رات آئی سارے آرام کرے جامی پہ روندے نے ادھی رات ویلے ہوئی شکر سوارے آیا کہنے لگا جامی سنیا نہیں جاتا نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ آیا بے او بھی رات روندیاں گزر گئی اگلا دن آیا قافلے دے سامان جو چھپ گئے اپے جا کے ماہی منا لواں گا تیسری رات آئی مولانا جامی پہ روندے نے ادھی رات ویلے ہوئی شکر سوارے آیا کہنے لگا جامی سنیا نہیں جاتا نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ آیا بے آپ نے جا کے انہوں جفا مار لیا فرمایا تو کون جلدی جاؤ پوچھ کیا کملی والے جامی کیڑا گناہ کر لیا کہنے لگا میں نبی دے روزے دا پہرے دار اج تیری وجہ تو تین راتاں گزریاں کملی والے میرے خواب سے آ رہے میں پوچھیا سی کملی والی آؤ جامی کیڑا گناہ کر کے آیا ہے سرکار نے فرمایا گناہ کوئی نہیں وہ عشق لے کے مدینے آ رہے ہیں جو میرے روزے تے آ گیا میں نو قبر چوں نکل کے سینے لونا پہ جانا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میری سرکار نے اپنے مدینے دیو بھی دیوانے رکھے غوث پاک فرماتے نے مصر دے ایک ولی گزرے حضرت شیخ احمد رفائی سلسلہ رفائیہ دے مرشد
تے آ کے نبی پاک دی قبر کول کھلو کے کہندے نے دو طرح نانے نو ملن آیا تے عرض کردے نے کملی والے نانا جی میں اپنے ہاتھ دا بوسا لینا آیا غوث پاک فرماندے نے نبی پاک دی قبر انور جو حضور دا ہاتھ مبارک باہر نکلیا ایک شیخ احمد رفائی دے صدقے ہزاراں لوگاں محمد دے ہاتھ دی زیارت کر لئی سی میرے نبی نے اپنے انج دے بھی مدینے دے دیوانے رکھے نے وہ آ جان تے میرا ماہی آپ انہوں دا استقبال کر دے حضور انہوں دا استقبال کر دے گرامی قدر حضرات اللہ نے فرمایا لا اقسم بہذا البلد مینوں قسم اس شہر مقدس دی مولانا روم فرماتے نے کسی نے مجنون نو پوچھیا سی شہر چ محلہ کیڑا سونا ہے انہیں آکھیا سی محلہ وہی سونا جتھے میری لالا وسدی ہے تے اللہ فرماندا محلہ تے وہی سونا نا جتھے میرا ماہی وسدا ہے شہر تے وہی سونا جتھے میرا ماہی وسدا ہے اس سارے شہراں دا سردار مدینہ گرامی قدر حضرات اللہ نے فرمایا لا اقسم بہذا البلد قسم شہر مقدس دی وانت حل بہذا البلد ووالد وما ولد دو قسم اللہ نے ہو چاہیاں فرمایا مینوں قسم باپ دی تے قسم مولود دی اللہ فرماندا ہے ووالد مینوں قسم باپ دی یا اللہ تیرا تے باپ کوئی نہیں تو تے لم یلد ولم یولد تو کدے باپ دی قسم چکنا ہے اللہ فرماندا میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چک کے دسنا چاہنا ابو دا حیا کریں ادھر رب بھی حیا کردا ہے سارا جگ رب دیاں قسماں چکے تے رب تیرے باپ دی قسم چکے عام چیز دی قسم رب چکدا ہی نہیں تے جی دی قسم رب چک چھڑے الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے ویکھ لو رب نے قرآن چ ماں دیاں شاناں تے بڑیاں بیان کیتیاں پر رب نے قرآن چ کدھر ماں دی قسم نہیں اٹھائی پر جدو آئی نا بابے دی باری جدو آئی نا چٹی داڑھی والے بابے دی باری تے اللہ نے قرآن چ فرمایا ووالد فرمایا مینوں قسم باپ دی میری ملت نوجوانوں ماں دی شان بڑی سن دیو تے ماں دی شان ہے بھی بڑی پر کدے غور کیتا جے تیری تے میری جنت میری تے تیری ماں دے قدمہ تھلے ساڑی جنت ساڑی ماں دے قدمہ تھلے وے تے روٹیاں ساڑی امی ساڑے ابو دیاں پکاوے کپڑے ابو دے دھوے جتی ابو دی پالش کرے تے ابو دے کام کر کے ماں بھی فخر کرے او جدے قدمہ تھلے جنت مینوں سچی دس جدے کول بیریا ٹاؤن 10 مرے دا پلاٹ ہوے او نہیں مان تے جدے قدمہ تھلے جنت ہوے تے جدے قدمہ تھلے جنت ہوے جدیاں او نوکریاں کر دی او بابے دی کنی پہچان ہوے او جدیاں ماں بھی نوکریاں کرے تیری تے میری جنت ماں کولے پر ساڈی امی دی جنت ساڈے ابو کولے شوہر ناراض ہوئے تے عورت جنت چ جا نہیں سکتی خوشبو نہیں سونگ سکتی جنت دی تے جتھے اپنی جنت دا ادب کرنا ہے اپنی جنت دی جنت دا بھی ادب کریا کر کیونکہ تیری میری جنت ماں کو لے تے ساڈی امی دی جنت ابو کو بابا جی جے ماں نے جنت باپ کو لئی نہ تے اولاد نو کتھوں دے یاد رکھیا جے کہ جنت ماں ہے پر باپ جنت دا دروازہ ہے حضور نے فرمایا صحابہ جنت دے 8 دروازے نے کسے درمیانی تے مین گیٹ ویکھنا ہے عرض کیتی سونے بکھا دے فرمایا گھر جا کے ابو دا چہرہ ویکھ لو سمجھو جنت دا مین گیٹ ویکھیا ہے لوگ کہندے نے جنت دا دروازہ پاک پتن کیویں آ گیا بہشتی دروازہ جنت آسمان تے وے تے دروازہ پاک پتن بابے فرید کیویں بنایا میرے نبی دسیا تے ایک بہشتی بوہ نہیں کھلون دیندا فرمایا میں محمد تے گھر گھر بہشتی بنوا بنا کار کار بہشتی دروازہ فرمایا باپ بہشتی دروازہ باپ بہشتی دروازہ جنتی دروازہ باپ ہے فرمایا مین گیٹ باپ ہے تے جے اے دروازہ بند ہو گیا تے ماں دے قدماں والی جنت چ نہیں جا سکدا تے کندا ٹپ کے تے نہیں جانا جنت دے بوئے چ لنگ کے جانا تے بوئے تے ابو ہے جے ماں دے قدماں والی جنت چ جانا تے ابو والے بوئے دا خیال رکھے سن مٹھی جی حدیث پاک اتنے بڑے اجتماع میاں بابر ہارونی صاحب اعظم قادری صاحب بابا جی محمد اسلم صاحب کوئی ایک نوجوان اٹھ کے میں نے کہا آسی صاحب میرے کو گارنٹی ہے میرے کو سرٹیفکیٹ تے سند دے میرا رب راضی ہے کوئی گارنٹی کسے دے جیب چ کارڈ ہے رب دی رضا دا نہیں نا
ساڑھے کو گارنٹی نہیں، کارڈ نہیں، کوئی سرٹیفکیٹ نہیں کہ رب راضی ہے کہ ناراض ہے، کیونکہ ساڑھے کو کسوٹی کوئی نہیں، ساڑھے کو پیمانہ نہیں جدنا ناپ کے تول کے گن کے دسی رب راضی ہے کہ ناراض ہے۔ پر میرے نبی نے ایک پیمانہ دسے، فرمایا تیرا دل کرے نہ میں ویکھاں میرا رب راضی ہے کہ ناراض ہے، تو صبح اٹھ کے ابو دا چہرہ ویکھیا کر، ابو راضی ہے تو سمجھی خدا راضی ہے۔ رضا الرب فی رضا الوالد، میرے نبی نے فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے، وسخط الرب فی سخط الوالد، فرمایا باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے۔ ابو راضی تے سمجھی خدا راضی، ابو ناراض ہے تے سمجھی خدا ناراض ہے۔ اے حاجی جا رہے نا حج کرنے، لاہور دے ایئرپورٹ سیالکوٹ ایئرپورٹ تے کھلو کے حاجی صاحب واپس آواں تے جہاز تو اتر لگیا، پوچھا جی حاجی صاحب وہ گارنٹی کارڈ وکھاؤ جڑا سعودی عرب والا دتا کہ حاجی صاحب جاؤ تہاڈا حج قبول ہے، تساں بڑے لاکھاں روپے لگا کے آئے سو حج قبول ہو گیا۔ حاجی صاحب کہیں گے گارنٹی تے کوئی نہیں، کارڈ تے کوئی نہیں ملیا، سرٹیفکیٹ تے کوئی نہیں ملیا، حج قبول ہے کہ نہیں اے رب نو پتہ ہے۔ کعبے گیا تو حج کارا میں تیرے کو گارنٹی نہیں کہ قبول ہے کہ نہیں، پر مدینہ دے والی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے، فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ وے کے مسکرا دے، رب تینوں قبول حج دا ثواب قبول حج دا ثواب۔ ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب۔ ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے، میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب۔ بارو آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے، میری سرکار نے ہاتھ ہلا کے گنتی، فرمایا کیڑی گنتی چ پے گئے ہو، میرے رب دے گھر کو گھاٹا ہے، فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر، کرے گا نہ کرے مرضی تیری ہے۔ بابا جی آج ادھی رات ویلے پتر گھر آوے تے ابو پوچھے نا کتھوں آئے ہیں، تے پتر جو گھوڑی پا کے ابو والے ویکھدا، ابو بیچارہ پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں۔ اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے، بس اذانہ فجر دیاں ہو گیا، آخری جملہ سن لو، اے عید گزری نا تو سب ویکھیا سی، عید والے دن سارے لوگ نویں کپڑے پا کے خوشیاں پہ مناندے سن، تے جنہاں دے ابو ٹر گئے نا وہ قبرستان جا کے باپ دی قبر تے بیٹھ کے پہ روندے سن۔ انہوں نے عید والے دن بھی ابو یاد آندے تھے، امی یاد آندی، لہذا اپنے ماں تے باپ دا ادب کرو، اللہ تعالی حاضری قبول فرمائے، آمین، وآخر دعوانا الحمدللہ۔ اللہم صلی اللہ سیدنا مولانا